الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء. ایکو کم رکھیں بیس وغیرہ دے دیں، ایکو نہیں دے دیں. والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. یہ تو میرے نال دینے تو تسی کیوں آئے ہو؟ یہ تو پڑھ رہے ہیں نا، تو آپ کیسے آئے ہیں؟ درود پاک نہیں اللہ مل کے پڑھیں بے، مل کے پڑھیں، سبھی پڑھیں نا، بلند آواز سے بولو یار. کیا ہے؟ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین، وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا محمد الرسول اللہ. ساری سمجھ ہر قسم دے ختم الانبیاء لہ التحیت والثناء. بعد نہایت واجب الاحترام حضرات علماء کرام اور دیگر شناخہ حضرات اور نقیب محفل بھائی محمد نذیر، حضرت علامہ قاری محمد منشا اور قبلہ قادری صاحب، قبلہ راؤ صاحب اور عزیز بھائی محمد آصف نے بڑی محبت عقیدت دے نال اس بزم دا اہتمام کیتا ہے. دعا ہے حق تعالی جل شانہ ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں برکتاں دا صدقہ اللہ کریم میرا آنا آپ دا آنا اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. عزیزان گرامی، ماہ مبارک ربیع النور شریف اے او مہینہ ہے کہ جدہ ایمان والے انہوں بڑی شدت دے نال انتظار رہندے ہیں. میں ایک گل کرن لگا اس سے بعد میں کہ چلتا ہوں. جڑے دن کام کر دے رہے ہیں نا، بجائی دا موسم ہے، انہوں نے میری طرف رخصت ہے کہ وہ لیٹ کے بھی بیان سن سکتے ہیں. چھٹی ہے میری طرف. جڑا بندہ سارا دن فارغ رہا ہے وہ بھی گوڈیاں دے ہاتھ رکھی گئے بیٹھا. کئیاں بچیاں دے میں منہ دے اندر چنگم ویکھ رہا. خدا را اپنے علماء کو مسئلے سنا کرو. حضرت لوط علیہ السلام دی قوم دی حرکت ہے. اے جڑا منہ چنگم رکھنی نا جی میں جانور اگالی کر دینے. اگر کوئی بچہ رکھی بیٹھا دے نہایت معذرت دے نال ناراض تو نہیں ہو گیا؟ نہایت معذرت دے نال پترو اسی نہیں تو ہم دساں گے، کون دسے گا؟ انہوں پھینکو. یہ سرکار دی محفل ہے تے کی بندہ جناب ایتھے آ کے بیٹھا جی میں اسی معذاللہ کو کرکٹ سٹیڈیم چ بیٹھے ہیں. ہسان والیاں گلاں نہیں یار، گلاں توجہ کرو، غور کرو. اس سے تہاڈا وقت بڑا قیمتی ہے. ساڈا وقت بھی ایسا نہیں کہ اسی فارغ ہاں. ایک ایک لمحہ تہاڈا اور میرا بڑا قیمتی ہے، اور اے جڑا لمحہ گزرنا ہے دوبارہ پھر نہیں آنا اپنے ہاتھ. دوسری بات ہے وہ کہ اگر بولن نال کوئی بندہ فوت ہندہ نا تے مولوی سارے تو پہلے فوت ہوندے. توجہ کر رہے ہو تسی کہ کوئی نہ؟
بولن نال اگر کوئی بندہ مردہ ہوندا نا تے مولوی سارا چونکہ تواڈے نالوں زیادہ مولوی بولدے انجا ہی ہے نا. میرے خیال ہے لنگر کھوایا کدھر گیا آصف بھائی؟ ہاں جی میں کہ شاید لنگر چ کوئی شے پائی ہے بھی بالکل ذہنی طور پہ بندہ جی میں ستا ہوں. ایسا نہیں کرنا بھائی. سرکار دی ذکر دے وچ دیوانہ ہو کے بیٹھی دے, صرف اینا کرنا نال نہیں, اے دل دے کرنا نال بڑی لگن دے نال سرکار دا ذکر سننا ہے. اے نہایت معذرت دے نال میں جناب دی خدمت تے عرض کردا پیا تے تواڈے چہرے تے میں بار بار جس مجمع چ بھی جانا اے تے ساڈے شہباز نے انہاں نال تے ملاقات گائے بگائے محفل تے ہوندی رہندی ہے. گزارش ہے میں کرنا کہ سرکار دا ذکر سن کے تواڈے چہرے تے خوشی دے آثار نظر آنے چاہیے. تواڈے چہرے تے خوشی دے کتاب دا نام ہے مطالع المسرات شرح دلائل الخیرات. اس کتاب دے مصنف نے شیخ امام مہدی الفاسی رحمت اللہ تعالیٰ علیہ. آپ فرماندے نے کریم آقا دا ذکر سن کے جس بندے دے کلیجے وچ ٹھنڈ نہیں نہ پیندی, او دے سینے وچ دھڑکن والا دل جڑا ہے نا کسی مومن دا دل نہیں. حضور دا ذکر سن کے جس بندے دے سینے وچ کلیجے وچ ٹھنڈ نہیں نہ پیندی, او دے سینے وچ دھڑکنے والا دل جڑا ہے کسی مومن دا دل نہیں. کیسا دور آ گیا, لوگ سوال کر دینے علامہ صاحب سرکار دا ذکر کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے. تے میں جناب کو مسئلہ پوچھ لینا. اس گاؤں دے اندر میری پہلی حاضری ہے. پھلا دا ذکر چل رہا ہوئے تے بلبل دلیل پوچھے, ہو سکتا ہے؟ بولیا جے ذرا, بولیا جے, بولیا جے. میں بھی تواڈے راواں دے پنڈ چوں ہی آیا, 155 چوں آیا. میں سویرے جا کے انہوں نے شکایت کرنی بھی تواڈے اتھوں والے راو ایویں دے نے. نہیں سمجھے گا. میں بھی راواں دے پنڈ, پہلے میں 6 سال ہو گیا, میرا واسطہ بھی راو فیملی دے نال ہی ہے. لیکن وہ ایڈے چپ کیتے نہیں جیڈے چپ کیتے. تسوں راو ہوئے تے چپ کر کے پوے, ایسا نہیں ہو سکتا. تھوڑا جب زبان چوں اور تواڈے چہرے تے اثرات میں وکھاں. پھلاں دا ذکر چل رہا ہوئے تے بلبل دلیل پوچھے, شمع جل رہی ہوئے تے پروانہ دلیل پوچھے. نا کریم آقا دا ذکر مبارک جدوں بھی ہویا ہے, اہل ایمان دے چہرے ہمیشہ ہی کھل اٹھے نے. نہیں ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے. ایسا کی امید ہے بھی تسی کچھ سننا چاہ رہے ہو. اللہ کرے کہ تسی بول دے ہوندے تے سانوں بولن دی ضرورت نہیں سی ہونی. اج جڑے اس مقام تے اسی پہنچے ہاں, یا وہ چوڑے خاکے شایا کر دینے ساڈے آقا دے, یا تسی ویکھ دیو دیگر معاملات دے اندر او لوگ بھی ہن اگے آنے شروع ہو گئے جنہاں نوں اپنی امی دا ہی پتہ کوئی نہیں بھی کیڑی ہے, اپنے ابے دا ہی پتہ. او لوگ ہن اگے آ کے سانوں مسئلے بیان تے کجائے اس دے کہ اسی سائیاں والے پیچھے ہو گئے تے جنہاں دا سائیں کوئی نہیں ہو گیا آ گئے. کیوں؟ یہ وجہ ہے کہ اسی چپ کر کے جناب آیا مولوی واز کیتا چلا گیا, اسی بھی سنیا نہیں. دل دے نال ساڈی خاموشی نے سانو ایتھوں تک پہنچایا. احباب توجہ, سرکار دا ذکر جدوں بھی ہویا اہل ایمان دے چہرے ہمیشہ ہی کھل اٹھے نے. آصف بھائی نوں میں آندیاں درخواست کیتی کہ میں کی عنوان بیان کرنا, انہوں نے کہا جی میں تانوں مزید پوچھ کے دسنا. ویسے عنوان پہلے دسی دا ہوندا ہے, لیکن میں ایتھے آگے پوچھا بھی جس عنوان تے بھی تسی کہو گے میں الحمدللہ سبق سناواں گا. بہر صورت انہوں نے حکم کیتا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک دے حوالے نال تسی سانو چند گلاں پیش کرنیاں نے. وقت بھائی محمد اصغر نے میرے تے بڑی شفقت کی تھی. انہوں نے کہا جی نہیں میں اپنا وقت تانوں دیاں گا. تے بھائی آندا بھی تسی گھنٹہ واز کرنا ہے, تے میں آنا بھی آپ آدھا گھنٹہ ہی بڑا ہے, 5-7 منٹ تے ہو گیا مینوں بول دے نوں. یہ سفر چونکہ ساڈا جاری ہے, تھکاوٹ جسمانی ذہنی اور گلے تے اثرات, یہ نہیں بھی صرف ایک دن ہی تھے سبق سنا کے پھر بول کے ختم, یہ سلسلہ جاری ہے. عزیزان گرامی, کتاب رحمت چوں میں بڑی مشہور آیا کریمہ, حفاظ بچے بھی بیٹھے نے, قرآن حضرات بھی ہوں گے, علماء حضرات بھی. وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ, اور اپنے رب دی نعمت دا خوب چرچا کرو. علامہ اسماعیل حقی صاحب روح البیان آپ اس آیہ کریمہ دی تفسیر اچ فرماندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فضائل کمالات حضور دے معجزات نو بیان کرنا, اے
اللہ دی نعمت دے چرچا ہے. کدھا چرچا ہے؟ میں جناب دے سامنے قرآن پاک پڑھاں گا، حدیث رسول پڑھاں گا، تے مینوں راضی کرن واسطے صرف تواڈے چہرے تے خوشی دے اثرات. میں بار بار یہ بھیک منگ رہا کہ تواڈے چہرے تے خوشی دے تاکہ مینوں اے نہ پتا ہوئے بھی مینوں اے خوشی ہوئے بھی میں نبی پاک دے منگتیاں نو ذکر سنا رہا ہوں. تے سرکار دا ذکر جڑا ہے نا نبی پاک دے غلاماں نو سنایا جاتا، چوڑیاں نو تھوڑا ہی سنایا جاتا. اور نبی پاک دا ذکر حضور دے غلاماں نو سنایا جاتا ہے نا یار. کدے تسی ویکھیا آئی تے بھی یہودی کٹھے کر کے بندہ آگے انہوں نے سرکار دا ذکر انہاں کے سرکار دا انہوں نے پتہ ہی نہیں سرکار دا مقام کی ہے. پہلے ایمان لے آن گے تو پھر پتہ لگے گا نا سرکار دی عظمت کی ہے، شان کی ہے. آؤ عزیزان گرامی، رب العالمین جل مجدہ العظیم نے اپنی بے عیب کتاب دے اندر ارشاد فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اللہ کریم فرماندا ہے اگر تسی میریاں نعمتاں شمار کرنا چاہو، گننا چاہو تے گن نہیں سکدے. عزیزان گرامی، اللہ کریم نے بے شمار نعمتاں عطا فرمائیاں، انہاں دا ذکر بھی قرآن پاک دے اندر موجود ہے. لیکن اے نعمت ایسی اللہ کریم فرماندا ہے اے میں ایمان والیاں نو عطا کیتی ہے. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. قرآن پاک سن کے سبحان اللہ آکھنا. ہن تسی کئی بندے نے وچ ہو جے مزاج دے بھائی نظیر بیٹھے نے او جی مولوی ایویں اس گل تے بڑا ہی زور دے سبحان اللہ آکھو جی. گل دل نو چنگی لگے تو سبحان اللہ کہنا چاہیے. جدو چنگی قرآن پاک تو بھی کوئی چنگی گل ہے کیوں جی؟ اس تو بھی کوئی چنگی گل ہے کوئی ہے کسے کول تے سانو سناوے تے جے نہیں تے پھر ساڈے کول سنے. ہن قرآن پاک تے حدیث رسول جدوں بھی پڑھی جے میرے بغیر کہن تو تسی سبحان اللہ کہنا ہے. یہ اس نیت نہ راؤ صاحب فرما رہا سی نا بھی اللہ دی پاکی بیان کرنی. کی دی پاکی بیان؟ اللہ رسول دے ذکر دی محفل چاہیا تو تسی پاکی بیان کرنی. اللہ رب العالمین نے فرمایا بے شک تحقیق میں مومنہ تے بڑا وڈا احسان کیتا ہے کہ اونا دے وچوں ہی رسول بھیج چھڑے آئے. اللہ نے ایمان والیاں تے احسان فرمایا. عزیزان گرامی کس گل دا کہ اپنا شانہ والا محبوب، رفعتاں والا، عزتاں والا محبوب ساڑھے جا گناہگار تے عاجز امتیاں دے اندر اللہ کریم نے مبعوث فرما چھڑے آوے. عزیزان گرامی ہن میں جناب دے سامنے اے ذکر کرنا چاہنا دسنا ہے چاہنا وا میرے کریم آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد مبارک دے اتے صرف 50 چک دے مسلمانہ نو خوشی نہیں ہوئی، ضلع بہاڑی دے مسلمانہ نو خوشی نہیں ہوئی. رب کعبہ دی قسم ہے میرے آقا دی آمد مبارک دے اتے پوری روح زمینی خوشیاں منائیاں نے. عرشہ والیاں نے بھی خوشیاں منائیاں نے، فرشہ والیاں نے بھی خوشیاں منائیاں نے. عزیزان گرامی گل میں تمہید دے طور تے 2-4 جملے کہہ کے اگے چلنا ماں. جناب سیدنا عیسیٰ روح اللہ علیہ نبی جنا علیہ السلام جدو اپنی اماں جی گود مبارک دے اندر آئے، اپنی اماں جی دے ہاں آپ دی ولادت ہوئی. لوگاں نے اعتراض کر دیتا اماں جی بغیر شوہر تو بغیر خامد تو ہے بچہ کتھوں لے آئے دے. سیدہ مریم سلام اللہ علیہا آپ نے جواب دیتا انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا. آپ نے فرمایا بے شک میں رحمان دے واسطے چپ دے روزے دی منت منی ہے، میں توڑے نال کلام نہیں کرنا. عزیزان گرامی ادھر اماں جی تے الزام لگاوے جناب عیسیٰ علیہ السلام پنگوڑے دے اندر نے ایسے بچے ہیں نے جنہاں نے بالکل چند دنہ دے اندر چند ایام دے اندر کلام کیتا ہے. ایک لمبی فہرست ہے میں اس پاسے نہیں جاندہ، لیکن توجہ جناب عیسیٰ علیہ السلام کچھ دنہ دینے آپ نے فرمایا میری اماں جی تے اعتراض کرن والے ہو سن لو انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا.
آپ نے فرمایا میں اللہ دا بندہ واں کتاب لے کے آیا واں اللہ نے مینوں نبی بنا کے بھیجیا جدو اما جی تے الزام لگا جناب عیسیٰ علیہ السلام پنگوڑے دے اندر نے آپ نے اس الزام دا جواب دیتا عزیزان گرامی دسنا میں چاہ رہا جدو بھی میرے آقا دی ناموس عزت دے اتے حملے ہونگے پھر کتے ابو بکر سامنے کھڑا وے کتے فاروق اعظم سامنے کھڑا ہے کتے مولا علی سامنے کھڑا ہے کتے طلحہ زبیر سامنے کھڑے نے میرے آقا وال کسے نے تیر بھی نہیں آن دیتے عزیزان گرامی ایک غزوے دے اندر چل دیا گل آگی میرے کریم آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم والجدو بے ایمانہ نے تیر چلانے شروع کیتے سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد امام یوسف صالحی شامی رحمت اللہ تعالی علیہ آپ بڑے عظیم محدث گزرے نے سیرت نگاہ گزرے نے آپ فرما دینے میرے کریم آقا والجدو تیر چلن لگے میرے کریم آقا دیکھ صحابی نے جنہ دا نام حضرت شماس بن عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ سامنے کھڑے سن جدو حضور وال تیر آن لگے کریم آقا دے بالکل سامنے جا کے کھڑے ہو گئے کوئی تیر اپنے چہرے تے لے لیا کوئی جناب متھے تے لے لیا کوئی جسم دے کسے حصے تے کوئی کسے حصے تے آپ دی جدو شہادت ہو گئی میرے کریم آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شماس دا جنازہ نہیں پڑھنا بیٹھے ہو کے چلے گئے ہو میں میلاد مصطفیٰ بیان کرنا ہے لیکن حضور دی عزت دی گل پہلے ہوئے گی حضور دی ناموس دا مسئلہ تے میں تے بالکل حضور دے دین دا دنا جا خادمہ تُس یہ مت سمجھو بھی مولوی شاید اس وجہ تو ایڈی چوٹی دا زور لائی کھڑا بھی ایسی کچھ جے بچو جھاڑیے بالکل اتے ہاتھ رکھا دے اگر ساڑھے تے تُسی ایمیں پیسے سٹو تے کنجرہ تے بھی ایمیں سٹو تے کنجرہ ہی تے ساڑھے تے فرق کی ہے میں بالکل اس گال دا اگر خدمت کرنی ہے ایک سناخ آئیں حضور دا دین دا عالم ہے غور طریقے تھوڑے نہیں سمجھے گل تُسی یہ میں جگہ جگہ تے میسیج دینا تُسی مت سمجھو بھی شاید اس وجہ میں لیکن یہ توڑے کرنا دی چاس پوری کرن واسطے ایک انداز ایسا ہوندہ ہے کہ بندہ گل اگلے دے تانو سمجھ بھی آ رہی نا گل عزیزان گرامی ساڑھا یہ نظریہ نہیں بلکہ علامہ اقبال کلندر لاہوری نے جدو اپنے بیٹے نو جناب جوید اقبال نو خط لکھیا آپ نے انہوں دسیا کہ میرا طریق امیری نہیں فقیری ہے میرا طریق امیری نہیں فقیری ہے خودی کو چھوڑ غریبی میں نام پیدا کر عزیزان گرامی ایسی جنہیں بھی اونچے ہو جائیے رب کعبہ دی قسم سیدنا بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دے پیرا دی خاک برابر بھی نہیں صحابہ دا مقام بڑا اچھا لیکن گل میں دسنا ہے چاہنا پہلے گل سرکار دی ہوئے گی اور اسی جنوں بھی مننے ہیں حضور دی وجہ نال مننے آویں جنہ جانا نہیں کھواری اٹھو جا رہا ہے تو دکھی تُسی بدمزگی نہیں ہے اچھا لگتا میرا ذہن پتہ نہیں کتھے جا رہا ہے تُسی بھی چوٹ کے دستے ہو بھی ایسی آ جاندے پہ ہیں تے ساڑھا کی بگاڑنے میں میرے کو تک اللہ ہوں نا سیدھیاں کئی بندے ہو جی میں نام ہی گیا محفل ہی تے پھر کی ہو جائے گا تے میں کہا جدو تو جنت جان لگ گیا اتھے رضوان جنت نے تینوں روک کے کہہ دیتا مولوی صاحب تو پیچھے ہٹ نام ہی گیا تھا کی نہیں سمجھے گا میں نام ہی گیا تھے کی ہے محفل سرکار دی ہے نہ آصف بھائی دی نہ میری ہے نہ کیونکہ سنا خان دی حضور دی محفل ہے یہ دے چھتے آکے تے اپنا نام خوش بختہ دے لکھوانا ہے نا کدھر دے لکھوانا ہے اور سرکار دا فرمان ہے ہم الجلساء قوم اللہ عشقہ جلیسو ہمیں او محفلہ نہیں نہ چاہنے والا بندہ بدبخت رہندہ ہی نہیں بندہ بندے دا پتر ہوئے صحیح تے سرکار دی گل ہوئے تے پھر چوٹ نہ وجے یار ہو سکتا ہے عزیزان گرامی حضرت شماس بن عثمان نے سارے تیر اپنے چہرے تے اپنے جسم تے لے لے جدو آپ دی شہادت ہوئی
میرے کریم آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا امام صالح شامی لکھ دینے کہ ایدہ جنازہ نہیں پڑھنا عزیزان گرامی دیہات دے مولچ بیٹھے علامہ صاحب بھی 52 چو چل کے آئے نے اگر کسی اپنے نمازی دا جنازہ چھڑ دین اگر اثر دے ٹائم جنازہ مغرب دی نماز نہیں پڑھاؤں لگے ہونا کہنا مولوی صاحب چلو اسی رکھا ہی جنازے واسطے میرے کریم آقا نے فرمایا ایدہ جنازہ نہیں پڑھنا عزیزان گرامی جنازہ کیوں نہ پڑھا گیا حضرت شماس بن عثمان دا جنازہ تے پڑھا جاندہ ہے درجات دی بلندی واسطے میرے آقا دی عزت ناموس دے اتے پیرا دے کے حضرت شماس بن عثمان سارے درجے پہلے ہی طے کر گیا جنازہ پڑھا جاندہ ہے درجات دی بلندی واسطے حضور دی عزت دے اتے پیرا دے کے نا تے سارے درجے حضرت شماس بن عثمان پہلے طے کر گیا سی ان جنازے دی لوڑ ہی نہیں رہی جنازے دی سرکار نال وفا کیتی ہوئے تے پھر انج ہوندی ہے خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار بابا آپ فرماندے میاں گالے ہے کتے تے ڈاڈے بھوک دن پر جیڑا کتا شکار کو دیکھ کے بھوکے ہوندی بھوکے تے لذت ہوندی نہیں سمجھے گا آپ پھر ایویں نہیں نہ کہہ کہ مینوں بزرگاں دا کلام آندا تے وہ میں پڑھنا ہے آپ فرماندے نے کاف کتڑی ہوا سہنے یار دی میں گل پا پٹا بوہا ملباسا تو ہو کریں بھجی آو سامیں دھرکار دے میں پچھا ونج باسا بوڑے نہیں بھول دے وے ماہی رل باندے ہاتھ سے دنیا ہے وے ٹھاندے ہاسے بکھیڑے تے کھلسان دے ہاس نعرہ تکبیر نعرہ رسالت حیدری سرکار کی آمد سردار کی آمد زور کی آمد سرکی سمجھ نامی آوے سبحان اللہ گل تے سرکار دی ہو رہی ہے ہو رہی ہے نا عزیزان گرامی بات لمبی نکل جائے گی میرے کریم آقا دی عزت ناموس سے جن نے پہلا دیتا ہے پھر وہ سارے درجے پہلے طے کر گیا آؤ سرکار دی محفل دے وچ بیٹھ کے میرے آقا دا ذکر سنن والے ہو جناب سیدنا عیسیٰ علیہ السلام نے اپنی اماں جی محترمہ دے اتے جڑا اعتراض لگا او دا جواب دیتا تے ہن جدوں میرے آقا دی عزت ناموس دے اتے عملے ہون گے آقا دے غلام اگے بڑھ کے اس گل دا جواب دین گے اگے بڑھ کے اس گل دا جواب دین گے اوہی جناب عیسیٰ علیہ السلام اج لوگ پوچھتے نے جناب میلاد مظفر بادشاہ منایا ہے یا جناب مولانا سردار احمد صاحب محدث لیل پوری نے منایا ہے یا امام احمد رضا بریلی دے تاجدار نے منایا پہلے میلاد کوئی نہیں سی میں جناب نو پیچھے لے کے چلنا وا کریم آقا دے آمن دی خوشی دے اندر جناب میرے رب دا اور رب دے رسول دا ذکر کرنا حضور دی ملادت دا ذکر کرنا اسے نوی ملاد آکھیا جاتا ہے اسے نوی ملاد آکھیا جاتا ہے عزیزان گرامی سنو جناب عیسیٰ علیہ السلام فرما دینے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد کئی بندے ہجے بھی نہیں بول دے پہ انہاں دی مرضی ہے ویسے قبر سائیں آپ پہ بلا لے سن صحیح بخاری امام بخاری نے اس سے گالتے بہتا دور دیتا ہے باقی محدثین فرماندے نے قبر ترائے سوال ہونا ہے امام بخاری آندہ ایک کوئی ہونا ہے کنے سوال توجہ کر رہے ہو ما کنت تقولو فی حقی حاضر رجل 10 سونی صورت آلے دے بارے کی آندہ رہے دنیا سے ایسی بار بار ٹیلر تاں لائیے انہیں ایتھے حضور دے ذکر ہے جو بولن سکھو گے دے قبر سوکھا ہو جاسی سوکھا ہو جائے گا کی سوکھا ہو جائے میاں محمد بخش شارف پہ کھڑی رحمت اللہ تعالیٰ لے آپ تو لوگاں پوچھا حضور تسی بڑا ذکر کر دے ہو سرکار داتے کو نشانی تو دسو نا سانوں بھی اسی بھی کو نشانی پکا لیجئے سرکار دا جو بڑا ذکر کر دے ہو تسی بار بار اپنے اثار دے اندر تو کو سانوں بھی دسو نا آپ نے فرمایا سنو یار میرے دیئے
آپ فرمائندے نے یار میرے دی سنو نشانی تے کمبل اسے دا کالا دھو دینا اے میاں کالک دل دی او کالیاں گرامی اور سنو لوگ آخدے نے اج ملاد ہویا ہے جناب پہلے ملاد کوئی نہیں سی سنیت بریلویاں نے اپنے کولوں منایا ہے تاریخ الخمیس فی احوال انفس نفیس امام دیار بکری رحمت اللہ تعالی علیہ سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد امام یوسف صالحی شامی رحمت اللہ تعالی علیہ تاریخ الخلد جناب الخصائص الکبرى امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ حجت اللہ علی العالمین فی معجزات سید المرسلین علامہ نبہانی رحمت اللہ تعالی علیہ نہیں تے پھر الشمامت الانبریہ من مولود خیر البریہ تکبیر نعرہ رسالہ یا میں اینیاں کتاباں دے حوالے دیتے نے کیمرے والا بندہ تھوڑے کوئی نہیں ادھر میں نہیں ویکھیا جدوں دا انہیں لایا بھی تھوڑے والے موڑیا ہوئے میرے تے ٹکائی کھڑا ہے میں تو کیمرے چ قید ہو گیا نا میں جڑی گل کراں گا میں اگر پھسل گیا تو تسی کہنا مولوی صاحب آ ویکھ ساڈے کول پورا ثبوت ہے پنچایت دے وچ بیٹھ کے بندہ گل کرے تے پھسل جاوے تے اگلے آندے نے نہیں میاں تو پنچایت وچ بیٹھن دا قابل نہیں تے ممبر رسول تے بیٹھ کے اللہ رسول دا ذکر اگے پیچھے ڈنڈی مار کے جانا کیوں جی ہو سکتا ہے میں پیسے کون دیے اسی بھی سچے ساڈے ولی بھی سچے ساڈے امام بھی سچے ساڈے صحابہ بھی سچے ساڈے نبی بھی سچے ساڈا رب بھی سچے تے سچیاں کولوں سچیاں گلاں ہی لبدیاں نے نا ہن نہیں بولے بھی تسی کوڑ مار دے ہو سبحان اللہ مارنا بھی نہیں کوڑ مارنا بھی نہیں لعنت اللہ علی الکاذبین قرآن پاک دا فیصلہ ہے جھوٹے تے اللہ دی لعنت ہوندی ہے جھوٹ نہ بولیا کرو جھوٹ ہے سرکار دی بارگاہ صحابی آیا نا حضور 3 نائب نے میرے چ انہاں جو ایک چھڈا دے جڑا مرضی سرکار فرمایا جھوٹ چھڑ دے کیڑے کیڑے سن شراب زنا تے جھوٹ سرکار فرمایا جھوٹ چھڑ دے گیا بیلی ٹکریا انہاں کہا چل آجا آج دی رات تے پی لے بعد زنا پینی دل وچ خیال آیا اگر کر لیا تے سرکار پوچھ لیا تے کی جواب دیں گا جھوٹ بولنا پے گا لہذا چھڈو پرے دوسرے پاسے جان دا ذہن بنیا پھر خیال آیا نہیں اگر حضور نے پوچھ لیا کی جواب دیا کوئی چھڑ دیتا سرکار دی بارگاہ چاہ گیا سونا تسا جھوٹ چھڑایا سی دوجے بھی چھٹ گئے دوسرے بھی اصلاح بھی تو کریے نا اسی اپنی صرف ملاد سن کے ہی اور میں ایسی تقریر دا قائل ہی نہیں ہاں کہ تقریر کرنا تے تسی کہو مولوی راتی سانو جنت دے جواڑ گیا ہن چنگے کام کرن دی لوڑ ہی نہیں ہسنا نہیں التبسم من اللہ لیکن سنو صحابہ کرام حضور دی بارگاہ چ بیٹھے سونیا دعا فرماؤ اللہ کریم سختیاں دور کرے آسانیاں لے آوے قرآن پڑھو عزیزان گرامی لوگ آخدے نے یہ قرآن نہیں پڑھ دے دوڑے سلوڑے تے گل کر کے ٹوٹ جاندے اللہ کریم نے فرمایا حبیب انہاں دسو ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلو من قبلکم کیا تسی یہ خیال گمان کر دے ہو کہ اسی جنت سوکھے چلے جاواں گے جی میں ساڑھے پہلے لوگ تو ساڑھے تو سختیاں نہیں آن گیاں سختیاں آن گیاں پھر جا کے جنت لبنی پھر جا کے جنت لبنی ایڈی سوکھی جنت نہیں لبنی جنت واسطے اللہ رسول دی رضا واسطے راضی پر رہنا پڑنا ہے اللہ رسول دی رضا واسطے تو گل کتھے پہنچی سی اپنی اتنی کتب دے میں حوالے دیتے کتنی کتب دے اور الشمامت الانبریہ جڑی ہے نا یہ لکھن والا بندہ نواب حسن صدیق بھوپالی ہے یہ ان تسی نہیں بھی جان دے چلو جیڑے جان دے انہوں نے پتہ لگ گیا انہیں صفحہ 12 دے اتے گل لکھی آندہ حضور دا ذکر سن کے جیڑا خوش نہیں ہوندہ وہ مسلمان ہی نہیں میں کہا چلو یار ساڑیاں چھڑو آپ دیاں دا پڑھو آپ دیاں دا پڑھو
ہن سنو میرے آقا دے آمن تے کہہ خوشی کیتی تے کہہ میلاد منایا. چلیے اگے. عزیزان گرامی اللہ رب العالمین دے نوری فرشتے میرے کریم آقا دا نور مبارک سیدہ آمنہ طیبہ طاہرہ دے بطن اطہر دے اندر منتقل ہویا وے. آج مولوی علم پڑھ کے آندے نے نہیں حضور دے والدین ماذ اللہ جہنمی سن جناب ہونا دا خاتمہ ایمان تے نہیں ہویا. مخا تو کدو دا جنتی دے مسلمان ہے. پہلے اپنا شجرہ نسب دا سمائے کہ تیرے تے پچھلے ابا و اجداد ہندو تے سکھ یہودی سن. میرے کریم آقا خود فرماندے نے میں پاک پشتہ چوتے پاک رحمہ چو منتقل ہوندہ آیا تو آڈے تک آیا ماں. عزیزان گرامی یہ قرآن دا بھی فیصلہ ہے الخبیثات للخبیثین والطیبون للطیبات. یہ قرآن دا بھی فیصلہ ہے لیکن میں دوسری طرف بات لمبی ہو جائے گی. سنو عزیزان گرامی میرے کریم آقا دا نور مبارک سیدہ آمنہ دے بطن اطہر دے اندر جدو منتقل ہویا وے اللہ دے نوری فرشتے اہتزت الملائکہ فرحا. سبحان اللہ. اللہ دے نوری فرشتے خوشی دے اندر آکے وجد پہ کر دینے. عزیزان گرامی یہ فرشتہ بھی میرے آقا دا صرف نور مبارک منتقل ہویا ہے. جے دنیا تے تشریف آوری نہیں ہوئی صرف نور مبارک منتقل ہویا. فرشتے بھی خوشی پہ کر دینے. اور عزیزان گرامی جڑے جنگلی جانور سن جنگلی جانور وفرت وحوش المشرق الى وحوش المغرب مشرق والے مغرب وال دوڑ پہ تے مغرب والے مشرق وال دوڑ پہ ایک دوسرے نو مبارکبادیاں دین دینے. خوش ہو جاؤ حبیب خدا دی آمد دا ویلا قریب آگے آوے. جڑے قریشیاں دے جانور سن عزیزان گرامی او بھی مبارکہ دے رہے نے. جنگل دے اندر سارے جانوری موجود ہوندے نے. شیر چیتا بگھیاڑ سارے موجود نے. سور بھی جنگل دے اندر جناب موجود ہے. میرے کریم آقا دی آمد مبارک دے اتے تے سور بھی خوش ہویا ہے. چولتاڑا جانور خوش ہویا ہے. او کیسا بندہ ہے جڑا دا مینوں آقا دے آمد تے خوشی نہیں ہوئی. مڑو سور نالوں بھی بھیڑی شے سور نالوں بھی بدتر ہے. عزیزان گرامی ہے جنہ کتاباں دے میں حوالے دیتے نے انہاں دے وچوں روایات پیش کر رہے. عزیزان گرامی جنگلی جانوراں بھی خوشیاں منائیاں اور قریشیاں دے جانوراں بھی فرشتیاں بھی میرے آقا دے آمن تے خوشیاں منائیاں. پوری روح زمین دے اتے جتھے بادشاہ بیٹھے سن اللہ کریم نے انہاں دیاں زباناں تے مہراں لا چھڑیاں. تسی ان بول نہیں سکتے. انہاں دے تخت بھی مودے کر دیتے. تسی ان بول نہیں سکتے. میرا اپنا حبیب بولن والا آ گیا وے. جدھر بولے گا ادھر ہی رحمتاں دے دروازے حضرت وہب بن منبے. میں ایک گل دے پیچھے جاواں تے گلاں بڑیاں نکل دیاں لیکن میں کلوز کر کے سنا رہا. آپ فرماندے نے میں آسمان دیاں 70 کتاباں دا مطالعہ کیتا ہے. کنیاں دا اپن اللہ دی مہربانی نال انگلش بک تے فراغت نہیں ملدی. خدا دا قرآن والے پاسے آؤ حدیث رسول والے پاسے آؤ. اچھا انہیں معصوم بنے بیٹھے نے. اللہ نہ کرے اور میں تے دعا کرنا کہ نبی پاک دا کوئی بھی امتی بے حیائی نہ تکے. فلم یا ڈرامہ چلدا ہوئے نا بجلی ٹور جائے تو کوئی سین بھی ایویں دا آیا ہوئے جن دے تے قوم راضی ہوندی تے موڑ جو کو واپڑالا بیلی بیٹھا تے نہایت معذرت نال اے ہو جیاں گالاں کٹ دینے جیڑیاں میرا خیال ہے انج لگدا جی میں انہاں نے پی ایچ ڈی کیتی ہے. میں آسان واسطے نہیں میں ایویں بجلی والے نو گالاں پھکڑ تول دیو کہ نہیں. تے میں حضور دے دین دا خادم تواڈے سامنے بہ کے قرآن اور حدیث پڑھ رہا ہاں تے پھر تھوڑا جا ہلو جلو یار. تھوڑا جا تانوں پتہ لگے کہ جس محبوب دا سی کلمہ پڑھے ہیں انہاں دی آمد مبارک تے اللہ کریم نے کنے انتظام انسلام فرمایا. وہب بن منبے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں آسمان دی 70 کتاباں دا مطالعہ فرمایا ہے. اللہ کریم نے جدو عقل پیدا فرمائی ہے نا ریت دے ذرے برابر کائنات چونڈی ہے باقی عقل دا پہاڑ حبیب خدا نو عطا فرمایا. ریت دے ذرے چو علامہ اقبال نو بھی لبی امام غزالی نو بھی لبی تینوں بھی لبی مینوں بھی لبی. علامہ اقبال ہوئے جڑا پوری دنیا چ دھم پائی کھڑا پوری دنیا چ. علامہ اقبال دے شعر پڑھو نا کمال کر جاندہ علامہ.
اخیر دی گل کر دینا ہے گہرائی سے جا کے مینوں آندے نے لیکن میں ہوں شیر والے پاسے نہیں میں ہوں تمہیں اسے پاسے لے کے جاؤں عزیزان گرامی میرے کریم آقا دی عقل مبارک دا کوئی مقابلہ نہیں کر سکتا میرے آقا دے ایک ایک عضو دا کوئی بندہ مقابلہ نہیں کر سکتا لیکن توجہ چاہواں گا جتھے پوری روئے زمین تے بادشاہ بیٹھے سن اللہ کریم نے انہاں دیاں زباناں تے مورا لا چھڑیاں تسی بول نہیں سکدے میرا اپنا حبیب بولن والا آگے توجہ چاہواں گا جانور تیرے میرے واسطے بے شعور نے نہیں بول دے لیکن حبیب خدا واسطے ہر شائی شعور رکھ دیئے میرے کریم آقا دی آمد مبارک تھے او بھی بولے ایک دوسرے نو مبارکہ دیتیاں جنہ نہیں سی بولنا وہ بول دے پہنے جنہ بولنا سی وہ گونگے ہوئے بیٹھے نے کس حبیب دی ولادت عزیزان گرامی ساڈا نظریہ ہے کہ بن کے نور نوری آیا یا منا دلال تیرا لج پال سونا میرا لج پال بن کے نور بول پاؤ منہ کھر نہیں پڑھ لگا اگر ہویا بھی صحیح تے ذکر سرکار دی برکت نال ختم ہو جائے گا بن کے نور نور آیا آمنہ دلال تیرا لج پال سونا میرا لج پال ساریاں تو پہلا اللہ نور نو بنایا ہے کل بسر دے چہرے وچوں نور نو وکھایا ہے فرشتیاں نے سجدہ کیتا ویکھ کے جمال تیرا لج پال سونا بن کے نور نوری آیا یا منا دلال تیرا لج پال سونا عزیزان گرامی گل نو کلول کرا سمیٹا میرے کریم آقا دی ولادت دا ویلا جو جو قریب آ رہا وے عزیزان گرامی ایک منادی عرشاں وچ ندا کردا وے ایک فرشاں وچ ندا کردا وے اللہ کریم نے 9 مہینے پورے اعلان کروائے میرے آقا سیدہ آمنہ دے بطن ادر دے اندر 9 مہینے رہے اللہ کریم نے ایک اعلان عرشاں وچ کرایا ایک فرشاں وچ کرایا اج بڑے عجیب لوگ نے سانو 1 مہینہ بھی نہیں کرن دیندے تسی سمجھے نہیں میں کیا اللہ کریم نے کتنے مہینے اعلان کرائے تے تواڈے علاقے دا تے میں نہیں پتا میرے چاکے تے 3 مسیتاں بڑی تکلیف ہوندی ہے آج وصال ہے ولادت کر رہے ہو میں کہا ساڑھے نبی زندہ نے ساڑھا ایمان ہے عقیدہ ہے ہم خوشی منائیں گے تسی میں کہا پھوڑی پا لو 3 دن تو بعد تو سوگ جائز ہی نہیں ہے اور ساڑھے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم قاضی یاد مالکی نے محدثین نے بڑے بریک کلام کیتے ہیں آپ نے دیٹی بریک گال لکھی ہے نا اور خدا دے بندے ہو محبت مصطفیٰ اجاگر کرن واسطے میں تواڈی خدمت وچ پیش ہویا جھگڑن نہیں جڑے یا رسول اللہ کہندے نے او تے ساڈے سراں دے تاج نے او تے ساڈے سراں دے جڑا پرایا ٹبر ہے او ساڈا بھی کچھ نہیں لگدا قاضی یاد مالکی نے ایڈا بریک مسئلہ لکھا ہے الشفاء بتعریف حقوق المصطفیٰ ان تعلق کی پتا بھی الشفاء کیے تھے بتعریف حقوق المصطفیٰ کیے تھے قاضی یاد کون ہے اسی کہتے ادھر گئے ہوئی ہے تو پتا ہوگا نا تسی کہنا استاد یہ پوچھو بھی کہنا کہ 20 کلے کنا پہ گیا یہ مولویاں نے مسئلے نے تسی دسو تو میں عرض کرنا پیا نا میرے بزرگوں بچوں جوان ساتھی ہو تو سنو آپ فرماندے نے جن نے کریم آقا دے بارے صرف دماغ دے وچ اینا خیال کر رہا نا کہ حضور تو بعد کوئی نبی آ سکتا وہ بھی کافر ہو گیا ایک کجا زبان دے نالے کہنا جن نے صرف اینا خیال کیتا ہے نا بھی حضور تو بعد نبی آ سکتا ہے تے قاضی یاد مالکی فرماندے نا وہ بندہ بھی کافر ہو گیا یہ ہو گیا کہ حضور دی عزت دا حضور دا مسئلہ بڑا بریکی والا مسئلہ ہے لوگ کی سمجھتے ہیں بھی جناب کو مذاق ہے تسی جی اللہ دا ذکر میں کیا حدیث رسول سرکار فرمایا میرا ذکر ادھر رب دا ذکر ہے صحابہ دا ذکر میرا ذکر رب دا ذکر ہے توجہ ہے 9 مہینے اللہ کریم نے اعلان فرمایا عزیزان گرامی توجہ چاہوں گا کریم آقا دی ولادت دا ویلا قریب آ گیا
میرے آقا دے دادا جان سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے میں کعبہ شریف دا بیت اللہ دا طواف پیا کرنا وا میں کی ویکھنا وا رأیت الکعبۃ سجدت نحو مقام ابراہیم بیت اللہ جڑا ہے نا وہ مقام ابراہیم وال جھکیا کھڑا ہے کدھر تواڈے چوں جنہ جنہ بچہ نے حج عمرہ کیتا بڑا ہاتھ کھڑا کرو کسی نے بھی نہیں کیتا اللہ کریم لے جائے اللہ کریم سارے نو لے جائے چلو میرے نال جڑا بیلی میرا بھائی آیا انہیں کیتا ہے انہیں اگرچہ ہاتھ کھڑا نہیں کیتا لیکن انہیں حج بھی کیتا ہے عمرہ بھی کیتا چونکہ وہ رہا ہے اس شہر دے اندر بیت اللہ کدھر جھکیا کھڑا مقام ہے تے مقام ابراہیم کی ہے والذین اتخذوا من مقام ابراہیم مصلی جناب ابراہیم خلیل پاک جس جگہ تے کھڑے ہو کے اللہ دا گھر تعمیر فرماندے رہے نا اللہ فرماندہ ہے اس جگہ نو مصلی بنا لو جا نماز بنا لو تے جڑے حج عمرہ کرن جاندے نے مقام ابراہیم تے کھڑے ہو کے 2 نفل پڑھ دیں تے اوتھے تھان نہ لبے تے مقام ابراہیم دا تصور بن کے تے جتھے بھی کھڑے ہو کے پڑھ لیں نفل ہو گئے نفل کعبہ شریف جڑا ہے وہ مقام ابراہیم وال جھکیا آندا ہے اللہ اکبر جدو حضور دی ولادت ہوئی سیدنا عبد المطلب فرماندے نے تے مسئلہ سانو بھی ایتھوں ایک لب گیا جدو اللہ کریم اولاد جیسی عظیم نعمت دے نا تے مڑ کنجریاں نہیں بلانیاں چاہی دیاں اللہ دا ذکر کرنا چاہیے اے سبق سانو حضور دے دادا جاننے دے سے آپ پھر کی پہ کردے نے اللہ دے گھر دا طواف تے آپ فرماندے نے بیت اللہ جڑا ہے وہ کدھر جھکیا کھڑا ہے مقام ابراہیم بل تے نالے نعرہ مارے اسو اللہ اکبر اس حبیب دی ولادت ہوگی جڑا میں نو بتاں دیاں پلیتیاں دوں یہ تو میری پارٹی سی میں گل انہوں مکا دیتی تواڈے صرف ہے جڑا بڑی محبت نال تسی سنیا نا میں گل کلوز کر دیتی اگے نہیں جانا میں مقام ابراہیم تے کھڑے ہو کے جناب خلیل پاک نے کی کیتا اللہ دا گھر تعمیر آج بھی چلے جاؤ تو اس پتھر جناب خلیل پاک دے قدمین شریف ہیں آج بھی لگے آج بھی کیوں جس پاک پوش بس دعائے ہوئی ہے اللہ کریم عمل دی توفیق بخشے میسج پیغام ہے دینا ہے میں تے آج پہلی دفعہ تواڈی خدمت حاضر آیا تواڈے چہرے دی زیارت کیتی ہے کوئی بھی عالم دین آ جائے ان دے سنن دا کچھ انداز ہوندا ہے اپنے امام صاحب دے کول بیٹھا کرو انہاں کول ایسے مسائل پوچھا کرو گلا پوچھا کرو بزرگ فرماندے نے اہل اللہ دی محفل جاؤ تے دل سنبھال کے علماء دی محفل جاؤ تے زبان سنبھال کے سمجھ گئے ہو تے اپنے بچیاں نو نال لے کے آیا کرو دوستاں نو نال لے کے آیا کرو اے محفلاں روز نہیں لب دیاں تے محفلاں دے وچ اصل چے اے بھی تے معاملہ ہے نا ہر محفل دے وچ ایک جیسا سودا لب دا بھی تے نہیں اے بھی تے معاملہ ہے تے اللہ کرے کہ تسی اس نیت نال آؤ جننے کے مسئلے سنو انہیں کو پکا لو بس دعائے ہوئی ہے اللہ کریم میری حاضری قبول فرمائے دوران بعد اگر میرے کو غلطی سرزد ہوئی تو میں اللہ رسول دی بارگاہ رجوع دا طلبگار اللہ کریم میں نو معاف فرمائے واخر دعویٰ الحمدللہ